بھائی رونق بخشی ہے غلام حسین گل تارڑ صاحب نے۔ اوہ جیل توں چنگے لگدے ہن، ایہہ نام میرے کول۔ خط آخری لکھیا اُدھراں دا، کوئی بشر نہ موت اگاوے۔ خط آخری لکھیا اُدھراں دا، کوئی بشر نہ موت اگائے۔ میرا کوئی نہ ہور زمانے تے، اللہ پاک دی ذات گواہ اے۔ تے بے شک جیندیاں نہ آویں، بے شک جیندیاں نہ آویں، جدوں مک جان آخری ساہے، رکھیں لائی توں لوڑ کئی سنگت دی، آویں اپنے جنازے گاہے۔ اور اس توں بعد میں جس شاعر نوں دعوت دین لگا، انہاں دا تعارف کران دی ضرورت نہیں، اوہ خود منڈی بہاؤالدین دا تعارف ہونا ہوندا ہے۔ میری مراد جناب ارشد مخلص صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں، بزرگاں، عزیزاں، محمد ارشد مخلص دا محبتاں بھریا سلام۔ میں مبارکباد دینا یوسف جوزی صاحب نوں، خضر حیات گل صاحب نوں، جنہاں اس تنظیم دا آغاز کیتا ہے، ایہہ کوشش کیتی ہے۔ اس دے نال ہی تیرے کرم ہزاراں ربا، ہس ہس وقت گزاراں ربا۔ تیرے کرم ہزاراں ربا، ہس ہس وقت گزاراں ربا۔ میں گنہگار تے کجھ نہیں پلے، تیریاں سب سرکاراں ربا۔ توں جانے تے تیرا دلبر، میں تے روز پکاراں ربا۔ دل ہووی تے خیریں رکھیں، پھلاں نوں وچ خاراں ربا۔ امت کٹھی انج کر جیویں دانے وچ اناراں ربا۔ ارشد مخلص نوں وی بخشیں صدقہ پنجاں پاراں ربا۔ آ کریے ذکر محمد دا، سوہنے رب دے یار دی گل کریے، گل کریے کملی والے دی، مدنی منٹھار دی گل کریے۔ شروع کریے زلف والین اتوں، اوہدے لب رخسار دی گل کریے۔ قربان مدینے دی گلیاں توں، اوہدے سوہنے شہر دی گل کریے۔ جیہدی چپ وچ راز ہزاراں نیں، اوہدی گل گفتار دی گل کریے۔ جیہدے آیاں ویہڑے وسدے نیں، اس رخ انوار دی گل کریے۔ جیہدا مخلص ذکر خدا کردا ہے، اس سرکار دی گل کریے۔ جاواں یار منٹھار دے شہر اندر، دل کردا ہے گلیاں بازار چماں۔ جاواں یار منٹھار دے شہر اندر، دل کردا ہے گلیاں بازار چماں۔ صبح شام چماں، باوضو ہو پنجے ٹائم چماں، بار بار چماں۔ منگل بدھ جمعرات تے جمعے ہفتے، اتوار چماں، سوموار چماں۔ جنے ساہ ہن مخلص زندگی دے، ہر ساہ نال لکھ لکھ وار چماں۔ ماشاءاللہ۔ استاد جی، پلکاں نال عرب دیاں وچ گلیاں، جھاڑو دیندیاں عمر تمام گزرے۔ پلکاں نال عرب دیاں وچ گلیاں، جھاڑو دیندیاں عمر تمام گزرے۔ رہواں چمدی پیر پراہنیاں دے، کوئی خاص گزرے، کوئی عام گزرے۔ ساہ ساہ نال میرے لباں اتوں سوہنے مدنی ماہی دا نام گزرے۔ سوہنے یار دی مخلص نوکری وچ ہر صبح گزرے، ہر شام گزرے۔ ذکر محمد و آل محمد دا نہیں مکدا، بندہ مک جاندا ہے۔ اک شعر۔ مولا علی پیر اے پیراں دا، توں اس وچ جھوٹ نہ جانیں۔ مولا علی پیر اے پیراں دا، توں اس وچ جھوٹ نہ جانیں۔ ایہہ گل پا عقل دی چھاننی وے، جداں ویہہ لگی تے چھانیں۔ اس گل توں مخلص دور رہیاں دی ہے کتھے عمر وہانی۔ اوئے اجے توڑی علی دیاں پتراں نوں ہے ڈھونڈ دا پھردا پانی۔ مہربانی۔ استاد جی، اک شے سناواں۔ دلدار سجن مخلص دی من، نہ چھوڑ وطن، تیری چال چلن کرے چھن چھن چھن، انج شوخا پن۔ توں من نہ من، میں تن من دھن، تیتھوں واریا چن، اے شوخ بدن رہوی قائم حسن، میری ٹیک نہ بھن۔ مہربانی۔ توں روسے سٹ تے رکھ نہیں وٹ، گیا ایں ڈٹ، جھٹ دا جھٹ پچھاں نوں ہٹ، ایہہ گل دا پھٹ ہے مینوں ماردا۔ توں روسے سٹ تے رکھ نہیں وٹ، گیا ایں ڈٹ، جھٹ دا جھٹ پچھاں نوں ہٹ تے گل دا پھٹ ہے مینوں ماردا۔ ہے ایہہ امنگ میں تیرے سنگ تے رہساں جھنگ، اوکھے ڈنگ گئے نے لنگھ، وانگ پتنگ بھکھاں دی ڈار دا۔ توں بن کے غیر کیتا اے ویر تے اٹھے پہر، ظلم دی لہر، دکھاں دا قہر، ہجر دی زہر بولن سرکار دا۔ میں واری اے جان اے سینہ تان، میں تیرے کان، ایہو ارمان ہوندوں انسان رکھیں ہا مان توں مخلص یار دا۔ بھائی یوسف صاحب اگے دسدے پئے ہن بھئی بندے کوٹھیاں جائیداداں ویچ کے تے جاتک باہر گھلدے نیں۔ اک پتر، اک اوہدی مائی۔ تے اوہ پتر آکھدے میں یونان جانا اے، تے اوہ آہدی پترا یونان نہیں جانا، توں تے میں دوویں اکلے ہی ہاں، تے اودوں بندہ یا مر کے آؤندا اے تے یا دیر نال آؤندا اے۔ آکھدی پئی اے پتر نوں ماں، تینوں رب دا واسطہ پاں، میریا پترا باہر نہ جاویں، میرے صبر نوں نہ ازماویں، تینوں ویکھ کے ٹھردیاں اکھیں، ایہہ گل میری چیتے رکھیں، ہوویں نہ میتھوں دور وے پترا، توں میری اکھیں دا نور وے پترا، جس ویلے تیرے کول بہنی آں، دکھ سکھ اپنے کھول بہنی آں، دکھ تیرے باجھ سناساں کس نوں، دل دے درد سناساں کس نوں۔ میرا مان تران وی توں ایں، سب کجھ میرے کان وی توں ایں۔ میرا مان تران وی توں ایں، سب کجھ میرے کان وی توں ایں۔ ہتھ جوڑاں تے ترلے پاواں، دے کے جائیں نہیں سخت سزاواں۔ آخر ہاں تیری ماں وے پترا، جنت ورگی چھاں وے پترا۔ میتھوں سوہنی شکل لکائیں نہیں، مینوں کلیاں چھڈ کے جائیں نہیں۔ میتھوں سوہنی شکل لکائیں نہیں، مینوں کلیاں چھڈ کے جائیں نہیں۔ اوہ آہدی اے، بے شک پتر کمائی نہ کر توں، ویہلا رہو رہو اپنے گھر توں۔ استاد جی، بے شک پتر کمائی نہ کر توں، ویہلا رہو رہو اپنے گھر توں۔ کدی وی نہ افسوس کریساں، تیرے تے کوئی دوس نہ دیساں۔ میرا پتر کمائی نہیں کردا، کم دنیا دا کائی نہیں کردا۔ شعر سننا اے۔ کدی وی نہ افسوس کریساں، تیرے تے کوئی دوس نہ دیساں۔ میرا پتر کمائی نہیں کردا، کم دنیا دا کائی نہیں کردا۔ دھی آہدی اے، ملک دے بھانڈے دھو کے پترا، خود میں اوکھیاں ہو کے پترا۔ ملک دے بھانڈے دھو کے پترا، خود میں اوکھیاں ہو کے پترا، تیری ہر خواہش کریساں پوری، گھر بیٹھا پیا کھاویں چوری۔ اوہ آہدا اے، واہ نی میریے جھلیے اماں، گھر میں بیٹھا رہواں نکما، مینوں آکھسی کون سیانا، میں یونان ہی لازمی جانا۔ مہربانی۔ مینوں آکھسی کون سیانا، میں یونان ہی لازمی جانا۔ چپ کر، بہتا رولا پا نہیں، ایہہ گل آنڈھ گوانڈھ سنا نہیں۔ باہر گیاں دس ڈر اے کیہڑا، بیٹھا رہندا گھر اے کیہڑا۔ رب سوہنا جے کرم کماوے، ساڈی غربت وی مک جاوے، کوٹھی شہر دے وچ بناساں۔ رب سوہنا جے کرم کماوے، ساڈی غربت وی مک جاوے، کوٹھی شہر دے وچ بناساں۔ کار اتے جت اوساں جاساں، پنج ست ہون گے کمی کاری، کرساں پنڈ دے وچ سرداری۔ توں وی پئی گولیاں تے حکم چلاویں، اونجے پئی سکے رعب جماویں۔ توں وی پئی گولیاں تے حکم چلاویں، اونجے پئی سکے رعب جماویں۔ پتر بس اس ضد تے اڑیا، غصے دے وچ اندر وڑیا، بیگ لیا تے جاون لگا، ماں توں ہتھ چھڑواون لگا۔ بیگ لیا تے جاون لگا، ماں توں ہتھ چھڑواون لگا۔ انج ہوراں دی قسمت ہر گئی، ڈھٹھی ماں تے تھاں تے مر گئی۔ مہربانی۔ بہت کمال۔ مہربانی۔ بہت اچھے، بہت اچھے۔ واہ، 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 بہت اچھے۔ جیہڑیاں بچیاں گھراں وچ کم کردیاں نا غریباں دیاں، اک بچی دی ہا اپنی ماں نال گلاں کردی اے تے کی آہدی اے؟ میں ہاں اک غریب دی دھی، وڈے غلط نصیب دی دھی۔ استاد جی، وارث جوزی صاحب، وفا صاحب، میں ہاں اک غریب دی دھی، وڈے غلط نصیب دی دھی، کم گھر گھر دا سارا کردی، صبر دے نال گزارا کردی، پیو دے کولوں ڈردی ہاں میں، وکھریاں ماں نال کردی ہاں میں۔ اماں میرے نکے بھائی کر سکدے نہیں اجے کمائی۔ اماں میرے نکے بھائی کر سکدے نہیں اجے کمائی۔ ابا کیویں مزدوری کر کے، داج دی ہر شے پوری کر کے، میرا فرض ادا کریسی، راضی پاک خدا کریسی۔ ابا کیویں مزدوری کر کے، داج دی ہر شے پوری کر کے، میرا فرض ادا کریسی، راضی پاک خدا کریسی۔ ماں جد دھی دیاں سنیاں گلاں، ہنجو بن کے وتھیاں چھلاں، گھر دے وچ ہکلیاں دوویں، رو رو ہوئیاں جھلیاں دوویں۔ چپ کراون آلا کوئی نہ، درد ونڈاون والا کوئی نہ۔ آخر تے دھیو وین الایا، رب سوہنے ایہہ فرق کیوں پایا؟ آخر تے دھیو وین الایا، رب سوہنے ایہہ فرق کیوں پایا؟ گوانڈ دیاں پرنیندیاں تک کے، داجاں نال وویندیاں تک کے، ڈاڈھا دل منکھیندا اے اماں، میرا جگر چریندا اے اماں۔ گوانڈ دیاں پرنیندیاں تک کے، داجاں نال وویندیاں تک کے، ڈاڈھا دل منکھیندا اے اماں، میرا جگر چریندا اے اماں۔ سانوں وی اللہ روزی دیسی، دوجیاں وانگ امیر کریسی۔ بڈھا پیو تے ویر انجانے، مولا تیریاں توں ہی جانے۔ کسے نوں رون تے ہاسا دینا ایں، کسے دے ہتھ وچ کاسا دینا ایں۔ شکر اے جیہڑے رنگ وچ رکھیں، تخت ہزارے جھنگ وچ رکھیں۔ جو کرنا اے ہوندے، جو کرنا اے ٹھیک توں کرنا اے، جیہڑی وی تفریق توں کرنا اے۔ صبح دا ہے تے شام دا کوئی نہیں، دیندا رب دے نام دا کوئی نہیں۔ بھکھیاں ڈنگ گزریندے پئے آں، وت وی شکر کریندے پئے آں۔ مہربانی۔ صبح دا ہے تے شام دا کوئی نہیں، دیندا رب دے نام دا کوئی نہیں۔ بھکھیاں ڈنگ گزریندے پئے آں، وت وی شکر کریندے پئے آں۔ کیڈا ظلم تے قہر پیا ہوندا اے، کم برداشت توں باہر پیا ہوندا اے۔ غریب دی دھی پنیون لگ پئی، داجاں وچ ہوکیون لگ پئی۔ غریب دی دھی پنیون لگ پئی، داجاں وچ ہوکیون لگ پئی۔ سر تے چادر تھئی نہیں اماں، گل کوئی کرن دی رہی نہیں اماں۔ بھائی جس بھین دے سہہ جان بھکھے، ہووے بھین تے دل نہ دکھے۔ مہربانی، مہربانی۔ بھائی جس بھین دے سہہ جان بھکھے، ہووے بھین تے دل نہ دکھے۔ ہو گئی ہن تے جند کمزوری، ترٹدی جاندی اے ساہ دی ڈوری۔ آکھیا رب اگے ہتھ اٹھا کے، پنج تن پاک دا واسطہ پا کے، مخلص بد نصیبی وچوں، ربا کڈھ غریبی وچوں۔ اک غزل تے اجازت۔ دو پڑھو، دو پڑھو۔ ایہہ وی غریبی تے جی۔ بسم اللہ، بہت اچھا۔ اللہ سوہنیا رحمت ویکھ اپنی، نہ ویکھ اعمال غریباں دے۔ اللہ سوہنیا رحمت ویکھ اپنی، نہ ویکھ اعمال غریباں دے۔ ہن صدقے پنجاں 12 دے، چا دکھڑے ٹال غریباں دے۔ شعر سنے کہ تیری ذات نوں کیہڑا اوہلا اے، توں دل دیاں سبھے جاندا ایں۔ تیری ذات نوں کیہڑا اوہلا اے، توں دل دیاں سبھے جاندا ایں۔ جداں ویکھ کھڈونے منگدے نیں، پیسے روہ کے باہر۔ کیا بات ہے۔ سردار تے اپنیاں محلاں وچ پئے سکھ دیاں نیندراں ماندے نیں۔ اسیں روئیے نہیں تے کی کریے، ہوئے سکھ پامال غریباں دے۔ حسرت دی فصل نوں تا زندگی اسیں خون جگر دا دیندے رہے۔ بھائی وارث، حسرت دی فصل نوں تا زندگی اسیں خون جگر دا دیندے رہے۔ سٹا ہک نہ پھلیا قسمت دا، واہ بخت کمال غریباں دے۔ سن عرضی ارشد مخلص دی، تینوں عربی مائی دا واسطہ اے۔ اللہ سوہنیا، بھکھ دے ویہڑے وچ آ گئے نیں وال غریباں دے۔ سر، محبت تہاڈی۔